سلطان صلاح الدین ایوبی رحمہ اللہ تعالی جب فلسطین کے علاقے تے چڑھائی کی تھی آپ نے رات خیمے لائے نے ایک رات عیسائیاں دی عورت خوبصورت جوان اسلامی برقع پا کے اسلامی ماحول بنا کے اور مسلمانوں کی جاسوسی کرنے واسطے وچ آ گئی سلطان نو ایک جاسوس نے دسیا ایوبی سرکار ایک عیسائیاں دی عورت آ گئی جڑی ساڈیاں جاسوسیاں کرے گی جو کہ جنگ دے وچ بڑے راز ہوندے نے رات نو خیمے دور دور لائی دے سن ایک ایتھے ایک اوتھے قلعے دے وقفے تے اوتھے چراغ بالنا تاکہ دوروں پتہ لگے تے بڑا لمبا قافلہ نظر آوندا ہے جنگ دے راز ہوندے نے بی بی آئی خیمیاں دے اندر وڑ گئی آپ سرکار نے اپنے سپاہ سالار بلائے نے سارے سپاہ سالار بلا کے ایوبی رحمت اللہ علیہ کہنے لگے او نوجوانو او بڑے بازو عیسائیاں نے ایک عورت ساڈے وچ جاسوسا بنا کے بھیجی جلدی کرو انہوں تلاش کر کے لے آؤ آپ اونا چر جنگ کرن نہیں جانا مگر نہ ساڈے راز دسے گی بھی اینے بندے لڑن آ گئے نے اینے پیچھے نہیں جلدی جاؤ نوجوان تھوڑ پہ تلاش کردیا ساری رات لنگ گئی پر عورت لبھی نہیں ایک نوجوان عشق زیادہ رکھدا سی عاشق دے سارے ایسا وہ آندا مولا مینوں قسم انہیں قسماں کھا لیاں جنہ چر عورت ملی نا انہ چر میں اکھ لانی نہیں سونا ہی نہیں نیندر نہیں کرنی رات گزر گئی پوری اگلا دن بھی گزر گیا اگلی رات پھر گزر گئی اگلا دن بھی گزر گیا ایویں کردیا دو تین دن تے دو راتاں گزر گئیاں نے جدوں تیسری رات آئی نوجوان بہندا نہیں ستا متا نیندر لگ جاوے اکھ لگ جاوے تے میری قسم نہ ٹوٹ جاوے آخدا ہے جنہ چر عورت ملی نہ انہ چر اساں سونا نہیں اللہ دی بارگاہ چرد کردا ہے اپنے خیمے دے باہر اپنا نیزا یا تلوار ان ٹھوڈی تھلے رکھ کے بیندا نہیں متا نیندر نہ آوے آندا میرے سونے پروردگار تیری فضل تیری مہربانی نال عورت لبنی مگر نہ ساتے قسمہ چاہیے نے تو مہربانی فرما دے ادھی رات دا ویلا ہے اچانک ویکھدا گئی ایک پردے دار عورت ایک خیمے وچ نکلی دوسرے خیمے وچ جان دا ارادہ رکھدی جلدی جلدی ٹردی جا رہی ہے خیمے دے اندر نوجوان مسلمان سی میرے نبی دی شریعت دا علم جاندا سی علم شرع دا جانن والا سی جلدی نال دوڑیا خیال آیا وے ذہن اندر ہی خیال آیا کیڑا میں کلی ٹری جاندی اے اگر مسلماناں دی ہوندی تے نے کلی جانا نہیں سی نوجوان اسلام سمجھدا سی کہ عورت مسلماناں دی دوسرے خیمے وچ جاندی اوندا نال محرم ہونا سی اے کلی جا رہی ہے تو ثابت ہویا اے عورت مسلماناں دی جڑی کلی گھروں نکلے مسلماناں دی او بولیا تو آخنا چشتی اس بول کچھ نہ پھول جائیے کہڑے پاس میں تمہیں پچھلے تو پچھلے جمعے لگا اصا پگ جو لا کے بڈی کے سر رکھ چڈیے گل ہی مک گئی بول خیر میں سبحان اللہ نوجوان تھوڑیا جلدی دے نال تلوار کٹی سامنے کھڑا گیا بول کون ہے سر وٹ دیا گا ایک بار عورت بول کے آدھی نانا نہ وڈی میں وہی تھوڑا شکار جنوں تین دن ہو گئے نے تساں تلاش کر رہے ہو عورت مسلماناں والا لباس پایا سی بیبیاں کول جاندی سی آندی سی فلانے دی بیبیاں پردے دار نماز بھی پڑھنی سب کچھ کرنا تاکہ انہوں نے پتہ چلنا ہے کہ ساڈی بیبی مسلماناں دی ہے ہن ادھر ویکھ عرض کر رہا سا عورت نو پکڑیا وے لے آیا وے آن کے انہیں خیمے دے اندر ہاتھ نال تالا مارے سنگل مار کے اپنی چار پائی دے نال بن دتی ہے اپنے خیمے دے نال انہیں تالا مارے رات آندے ہن کلا نوجوان کلی عورت کلا جوان آندا دن چڑھے گا میں ایوبی دی بارگاہ پیش کراں گا سلطان رحمت اللہ علیہ صبح پیش کراں گا مینوں انعام ملے گا یہ عورت میں تلاش کر لی آندا قسم دا کفارہ بھی پورا ہو گیا نوجوان آندا ہن عورت کلی ادھر شیطان آیا ورگلا رہے
حسین ہے بھی خوبصورت جوان نے فوراً وضو بنایا وے آندا جلدی کر نماز لے آ جا تیرا خیال ادھر ہٹ جاوے گا فوراً نماز شروع کر دیتی نماز پڑھن لگ پیا دو رکعت نفل پڑھے نے سلام پھیر راوے انہیں چلو عورت خراٹے لین لگ پی عورت سو گئی اپنے لوگ نے یاد کرایا بھی میں سو گئی ہاں مکارا سی مکارا ایڈی سی خراٹے لین لگ پی اور نوجوان سمجھا کہ عورت سو گئی انہیں اپنے مسلے دے اتنے لک سیدھا کر لیا آندا چل اے بھی سو گئی اے بھی تے تین راتاں دی پریشان ہونی نیندر اینوں بھی آ گئی نوجوان مسلے تے لک سیدھا کرن لگا وہ پیندیاں نال ہی لمے پیندیاں نال ہی اکھ لگ گئی گہری نیند سو گئے فوراً عورت اٹھی انہیں حملہ کر دیتا وے نوجوان دے حملہ تلوار والا نہیں حملہ تیر دے نیزے والا نہیں کیتا حملہ مسلمان دی عزت نے کر چھڑیا وے انہیں اپنے قریب ہوئی آپ انہیں چار پائی کھچی نوجوان دے نال آن کے لیٹ گئی اپنے حسن دے جال وخایا ہے جب انہیں پا نوجوان دے اتے رکھی ادھر لت اتے کی نوجوان دے جسم نال جسم لگیا وے اے رسول اللہ دا غلام سی فوراً تڑپے چار پانچ فٹ دور چھال مار کے جا ٹکا غیر عورت دا جسم لگ گئے اے مرد وچ ایک کرنٹ ہوندا ہے میں تانوں دس دینا دین وچ رکھیا جی چھوٹا بچہ اینو غیر بندہ ہاتھ نہ لاوے تے کرنٹ باقی رہندا ہے جدوں نکے جے منڈے دیاں گلاں وڈے منڈے پٹن لگ پین ادوں کرنٹ ختم ہو جاندا ہے تاں کر کے ساڈے اسلام دے اندر مرد مرد دے نال کلا مولوی جوان بچے دے کول بیٹھ سکدا نہیں اے ساڈے مدرسے دا اصول ہے کہ کلا بچہ استاد دے کمرے وچ نہیں بیٹھ سکدا اگر جان گے تے دو جان گے یا تین جان گے جی دوجے مدرسے جا کے پوچھو جڑے سونے سونے منڈے ہونے نے وہ مولوی کول ہونے نے کلیا لے کے بازار لے جائے گا کدی کدھر لے جائے گا کدی کدھر لے جائے گا اسلام آندا ہے کہ جنہ چر منڈے نو داڑھی نہ آوے انہاں چر عورت دا حکم رکھدا تے غیر بندے نال سفر نہیں کر سکدا بول خیر ہوے نوجوان نے چھال ماری چھال مار کے آواز ماردا ہے المدد یا رسول ادرکنی یا رسول اللہ میری مدد فرمایا جے میری عزت نو خطرہ ہے نوجوان نے بھی آواز ماری اینی گل ہوئی سامنے ویکھدا میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے نے حضرت ابوبکر صدیق دا ہاتھ پکڑیا ہویا وے میرے آقا دوویں اپنے نال یار لے گئے حضرت ابوبکر صدیق دے سونے آقا سامنے آئے نے پترا خیری عرض کی تھی سونیا میری عزت نو خطرہ سی اس عورت نے حملہ کیتا ہے میرے آقا فرماندے نے او بچیا اپنی جوانی نو داغ لاویں نا ادھر یوسف نبی نے حضرت یعقوب علیہ السلام آن کے دس دینے او میرے پترا توڑ لا ادھر نبی دا امتی ہی ہے بلے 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 تو جد کرنا بول کسی خیر ہوئے میرے آقا دا امتی ہی ہے میرے نبی فرماندے نے بچیا او میرے پترا اپنی چادر تے داغ نہ لاوی جوانی بچا کے رکھی پہلی مضبوط سی اور پکا ہو گیا فوراً اپنا خنجر کٹ داوے اپنے پیر دے اندر خنجر انہیں آر پار کر لیا جدو ادھر ہاتھ خنجر آر پار کر کے کڈیا نہیں پیر چک لیا اتنے رکھے قطرے خون کے ٹپ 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 کر کے ڈگدے نے رات کا سناٹا سی عورت کو پتہ نہیں لگیا کہ کی بن گئے منڈے کو بنیا کی ایڈا خوددار اینا غیرت والا ہے نوجوان جدو خون دے قطرے پانی دے جب تھلے پانی دا قطرے خون دے قطرے جمع ہوئے نے جویں پانی چ قطرہ ڈگدا تے ٹپ ٹپ دی آواز آوندی ایویں آواز آنی شروع ہوئی ادھر عورت نے رات خیمے دے وچ تلاش کیتیا چراغ بالیا تے چراغ بالیا ویکھیا تے نوجوان اپنے پیر وچ خنجر لا کے بیٹھا ہے خنجر آر پار کڈیا نہیں بی بی پوچھدی جوان
خنجر باہر اس کو نہیں کڈیا کہ باہر کڈیا وچ اس کو رکھیا وے کہ درد ساری رات ہوندی رہے گی ساری رات میں درد نال کٹاں گا تیرا خیال نہیں آوے گا اینی ہولی سبحان اللہ جو صدقے جاواں تیرا خیال نہیں آوے گا ساری رات میں درد نال کٹاں گا رات لنگ جائے گی تیرا خیال نہیں آوے گا بی بی بول کے آندی نوجوانا اگر انج دے مسلمان ہوندے نے ہائے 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 میاں بولیا عورت بول کے آندی ہے اگر مسلمان انج دے ہوندے نے جویں دا تو ہے پھر مینوں وی کلمہ پڑھا دے مینوں وی کلمہ پڑھا دے